چوپال flood light cricket tournament the final تے فیصلہ کن میچ بسرا جالا نے اپنے نام کر لتا۔ ٹیم بسرا جالا نے میچ اپنے ناں کیتا۔ ٹیم بسرا جالا نے پہلے کھیڈدے ہویاں 90 رنز دا ہدف دتا سی، جنہوں ٹیم گوڑ سیال پورا کرن وچ ناکام رہی۔ ٹیم گوڑ سیال 65 رنز بنا کے ڈھیر ہو گئی۔ اہم تے وڈی خبر ہے، 90 رنز دے ہدف دے تعاقب وچ ٹیم گوڑ سیال 65 رنز بنا کے ڈھیر ہو گئی۔ چوپال flood light cricket tournament the final تے فیصلہ کن معرکہ، میچ بسرا جالا ٹیم نے اپنے ناں کر لتا۔ ٹیم بسرا جالا نے پہلے کھیڈدے ہویاں 90 رنز دا ہدف دتا سی، جنہوں ٹیم گوڑ سیال پورا کرن وچ ناکام رہی۔ ٹیم گوڑ سیال 65 رنز بنا کے ڈھیر ہو گئی۔ 90 رنز دے ہدف دے تعاقب وچ ٹیم گوڑ سیال 65 رنز بنا کے ڈھیر ہو گئی۔ اہم خبر اپنے ناظرین نوں دسدے چلیے کہ چوپال flood light cricket tournament the final تے فیصلہ کن معرکہ کوٹ نینا وچ منعقد کیتا گیا، جس دے وچ ٹیم بسرا جالا نے میچ اپنے ناں کر لتا۔ ٹیم بسرا جالا نے پہلے کھیڈدے ہویاں 90 رنز دا ہدف دتا سی، جنہوں ٹیم گوڑ سیال پورا کرن وچ ناکام رہی۔ ٹیم گوڑ سیال 65 رنز بنا کے ڈھیر ہو گئی۔ اہم تے وڈی خبر ہے، جت دے مناظر تسی اپنی سکرینز تے ملاحظہ کر رہے جے۔ چوپال flood light cricket tournament دا فیصلہ کن معرکہ، جت دے مناظر تسی اپنی سکرینز تے ملاحظہ کر رہے جے۔ ٹیم بسرا جالا نے میچ اپنے ناں کر لتا۔ ٹیم بسرا جالا نے پہلے کھیڈدے ہویاں 90 رنز دا ہدف دتا سی، جنہوں ٹیم گوڑ سیال پورا کرن وچ ناکام رہی۔ چوپال flood light cricket tournament the final معرکہ ٹیم بسرا جالا نے اپنے نام کر لتا۔ ٹیم گوڑ سیال 65 رنز بنا کے ڈھیر ہو گئی۔ 90 رنز دے ہدف دے تعاقب وچ ٹیم گوڑ سیال 65 رنز بنا کے ڈھیر ہو گئی۔ اہم تے وڈی خبر ہے چوپال فلڈ لائٹ کرکٹ ٹورنامنٹ دے حوالے توں۔ چوپال flood light cricket tournament the final معرکہ، فائنل میچ ٹیم بسرا جالا نے اپنے ناں کر لتا۔ ٹیم بسرا جالا نے پہلے کھیڈدے ہویاں 90 رنز دا ہدف دتا سی، جنہوں ٹیم گوڑ سیال پورا کرن وچ ناکام رہی۔ ٹیم گوڑ سیال 65 رنز بنا کے ڈھیر ہو گئی۔ 90 رنز دے ہدف دے تعاقب وچ ٹیم گوڑ سیال 65 رنز بنا کے ڈھیر ہو گئی۔